حسن محمود نائس تھینک یو جی حسن صاحب ویڈیو کی شیئر کر رہے ہیں سو سنگیت دو سارے لے لیا جو لے آئی لکھیا وچ نصیباں بے پرواہ دے نال محمد زور نے اسا غریباں بسم اللہ جی اس ملنا ہری اونٹ شولا وزن سوا سینتی مانا ستی مانا تا دس کلو جی اونٹ شولا مکمل سوا سینتی اپنی اپنی جگہ تے پے کے جم کے کھڑا تکو ازن ہے سیڈ تو زیادہ ہے نیا صاحب اور اس اور اس Thank you.
بڑے مزے جی سن سنی سوا 37 مار دا پار ہے نا تے جڑا اوپر جا چڑھیا دھوک مان اسنا وی ہے بیٹھے رہو جی اپنی اپنی جگہ تے